اک چڑی مار ہویا، چڑی مار۔ اچھا۔ اوہ ایتھے آ گیا لاہور۔ اچھا۔ جدوں پہلوان کون تھا؟ کون تھا؟ گاما۔ اچھا، گاما۔ گاما پہلوان ہندوستان دا۔ آپ تاں وڈیرا ہو گیا۔ تے استاد لڑن لگ رہے، اوہ چڑی پھڑدا پھڑدا نا ایتھے آ گیا۔ اچھا۔ چڑی مار۔ کماداں چ چڑی پھڑدا سی۔ اچھا۔ ہندو چھڈا دیندے سی۔ لو جی، 1 روپیہ لے لو، اتنی چڑی چھوڑ دو۔ اچھا۔ اوہ فیر جاڑ کے پکڑ لینی۔ تے کی کرنا اوہنے؟ دودھ لینا تھوڑا جیہا کھتریاں توں، انج پینا، اس طرح کرنا، کڑھائی جا پینا۔ اچھا۔ اوہ کہنا، "رام، رام، رام، رام۔" پی نوں۔ اچھا، جوٹھا کرتا سارا پی۔ سارا پی توں۔ ہاں۔ سارے منڈے لگے نا جان۔ اچھا۔ تے اوہ بنگڑ کہن لگے، "یار، مینوں وی لے چلو۔" اچھا۔ کہندا، "چل۔" چلا گیا۔ ہن کشتی ہون لگی تے سوٹی نہیں ہوندی؟ ہاں جی۔ سوٹی دے اتے رمالی ٹنگی۔ ہاں جی۔ ہندو نے، ہندو نے رمالی ٹنگی۔ اج گیڑا آیا سارے میلے چ، جیہڑے کشتی ہوندی سی۔ کہہ لیا، "مسلمان ستھن آلی کا جام۔" اوہ گھگرا پاؤندیاں سن نا۔ اچھا۔ کہندے، "ستھن آلی کا جام، مکے تائیں کا کوئی آ جائے۔" اچھا۔ مکے لک کا۔ اوہ بنگڑ کہندے بھئی کیا کہہ رہیا، اوہ تاں اردو جاندے تھے نا۔ اوہ ساڈی بولی یو پی کی وکھری تھی۔ بھیا کیا کہہ رہا؟ کہندے جی، اوہنوں کہہ رہیا بھئی مکے لک کا مسلمان کوئی آ جاؤ، سلوار آلی کا۔ اودوں گھگرا پاؤندیاں سن نا ہندو۔ اوہ کہن لگا، "بھئی، کشتی تو میں لڑ لوں گا۔" پھر یہاں لڑائی ہو گئی۔ اچھا۔ صدیق۔ ہاں جی۔ اوہ وی آ گیا۔ آ کے کہن لگا، "میاں، ایہہ کون ہے؟" کہن لگا، "پہلوان ہے بنگڑ۔" اچھا۔ اوہ کیوں ہے بنگڑ؟ جتھوں آیا اوتھوں اس طرح آ جاوے، کتے نوں گھسیٹ دے لیا آؤندا۔ اچھا۔ پیر تے چکے نہیں ایہنے، گھسیٹ کے آیا انج۔ اچھا، گھڑیس کے ٹردا سی؟ ہاں۔ اچھا۔ گھسیٹ کے ٹردا سی۔ اوہ جناب کہندے، "ایہہ دھکا دؤں گا، ایہہ گر جائے گا تے میرا ناں پہلواناں چ ہو جائے گا۔ میں تاں گھلنا ہے۔" اچھا، کی کہندا، "میں گھلنا ایہدے نال۔" ہاں۔ اوہدے پیو کہن لگا، "بیٹے، ایہہ ہے وڈے جوڑاں دا۔ توں رہن دے، جان دے۔" اچھا۔ اوہنوں کہن لگے بھئی بنگڑ، منڈا کھیڑا کر کے آ۔ ہاں۔ میں کشتی لڑنی۔ ہاں۔ تیری گیل۔ کہن لگا، "اول تو یہ بات ہے، میں کسی مسلمان سے کشتی لڑتا ہی نہیں۔" اچھا۔ مسلمان کے میں نہیں کشتی لڑتا۔ کیوں؟ کہ اچھا جی بابا جی، تہاڈے اوتھے پہلوان وی ہوئے نیں کوئی مشہور مشہور؟ مشہور اساں ہوئے تاں ہور وی بڑے ہیں، دیکھے وی ہیں۔ ویسے ایہہ جیہڑا ہے نا بنگڑ، ایہدے میری بھین سی پھپھی دی دھی۔ ایہہ بنگڑ پہلوان کتھوں دا سی؟ بنگڑ ہے کھرانا یو پی چ۔ اوتھوں دا سی تے اوتھوں ایہہ ساڈوں ملن آیا نا۔ تے راہے راہ اس طرح جیہڑا پیا ہووے، کچی جگہ سی۔ تے آون ڈیا، اگوں ایہہ آ ملیا۔ کون ملیا؟ ایہہ صدیق۔ اچھا۔ صدیق سی ایہدا ناں۔ اچھا، گجر سی؟ آہو۔ اوہنوں کہن لگا، "بھئی، تو کیا کرا ہے؟ آ تیرے کپڑے خراب ہو رہے۔ تیلی ہے؟" کہندا، "نہیں۔" اچھا۔ "بھئی، مستری ہے؟" آکھے، "نہیں۔" آکھے، "تو ہے کیا؟" اچھا۔ کہندا، "میں پہلوان۔" اچھا۔ اچھا۔ آکھے، چل پڑیا۔ اچھا، صدیق وی پہلوان سی؟ نہیں۔ ہاں۔ ایہہ تے اونج ہی تھا نا۔ اچھا۔ اونج جوان تھا چنگا۔ ماڑے موٹے نال گھلدے سن۔ اچھا۔ تے اوہ اپنا آ گیا۔ اگے اوہناں دا ڈیرا سی۔ ہاں۔ ایہدے پیو ہوری بیٹھے۔ اچھا۔ اوہ کہندے، "بنگڑ آ گیا بھائی۔ منجی ڈاہو تے اوہنوں کوئی لیاؤ دودھ دادھ۔" بکرا بنھ دیا، بکرا سی کول۔ اچھا۔ بکرا وی بنھ دیا تے اپنا چلو۔ اتنے اوہ صدیق، اوہ وی آ گیا۔ جیہنوں پچھے تے۔ صدیق۔ ہاں جی۔ اوہ وی آ گیا۔ آ کے کہن لگا، "میاں، ایہہ کون ہے؟" کہندے، "اوہ پہلوان ہے بنگڑ۔" اچھا۔ اوہ کیوں ہے بنگڑ؟ جتھوں آیا اوتھوں اس طرح آ جاوے، کتے نوں گھسیٹ دے لیا آؤندا۔ اچھا۔ پیر تے چکے نہیں ایہنے، گھسیٹ کے آیا انج۔ اچھا، گھڑیس کے ٹردا سی؟ ہاں۔ اچھا۔ گھسیٹ کے ٹردا سی۔ اوہ جناب کہندے، "دھکا دؤں گا، ایہہ گر جائے گا تے میرا ناں پہلواناں چ ہو جائے گا۔ میں تاں گھلنا اے۔" اچھا، کی کہندا، میں گھلنا ایہدے نال؟ ہاں۔ اوہدے پیو کہن لگا، "بیٹے، ایہہ اے وڈے جوڑاں دا۔ توں رہن دے، جان دے۔" اچھا۔ اوہنوں کہن لگے وی بنگڑ، منڈا کھیڑا کر کے آ۔ ہاں۔ میں کشتی لڑنی تیری گیل۔ کہن لگا، "اول تو یہ بات ہے، میں کسی مسلمان سے کشتی لڑتا ہی نہیں۔" اچھا۔ مسلمان کے میں نہیں کشتی لڑتا۔ کیوں؟ کہ تم نے تو میرے سے پیسے دینے، انعام کا نام دینا۔ تھارے بچے ڈھاؤں میں، مینوں کیا ملے گا؟ اچھا۔ کچھ نہیں ملنا۔ تو ایسے کرو، کہندے وی توں کھیڑا کر گیا فیر۔ کہندے، "اچھا، خرچہ کر لو، میں رات رہنا ایتھے، سویرے اٹھاں گے، ایہناں دا زور کرا دوں گا۔" اچھا۔ اپنے پنڈ میں ساریاں نوں بلا لئیں۔ اچھا۔ ہاں، جیہڑے جیہڑے آ پہلوان۔ عقل، چلو بئی، ہو گیا۔ ایہناں دے پنڈ چ اک شیخ۔ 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 اوہدا ناں نہیں میں جاندا۔ اچھا۔ اوہ وادھو سی سارے پنڈ چ۔ ایمن آباد توں وڈا سی پنڈ۔ اچھا، کیہڑا پنڈ سی ایہناں دا؟ ہیں؟ کلیانہ۔ اچھا، کلیانہ۔ ہاں۔ تے اوہ جناب کھاڑا تھا، اگے گوڈا منڈے زور زار کری جائے تے۔ جناب اٹھیا، کہندا بھئی ہاں، زور کرو گے؟ اکھے جی ہاں، پہلو اس کی گیل کر۔ اوہنوں پتہ لگیا وی آہ وادھو اے جیہڑا ایہنے کڈھیا۔ اوہ ماردا سی انج۔ اچھا۔ انج، ایتھے۔ اچھا۔ کڑاہی ماریا کردا پہلی۔ کوئی کسے نال کول اے، کافر نال وی۔ ایہہ کدھر مارنی؟ ایتھے۔ اچھا۔ جے اوہ چھڈ گیا تے فیر دوسری ادھر مارنی۔ اچھا۔ فیر کشتی کرنی۔ اوہ شیخ دے اک ماری نا ادھروں۔ ہاں جی۔ شیخ کہندے، "بس بھائی، مینوں تاں آسمان توں تارے ڈگدے نیں پئے۔" اچھا۔ میں نہیں گھلدا۔ کہندے، "کشتی گئی ہو۔ فیر ہن انج کرو، میرا زور کرا دو۔ اچھا۔ دو دو جنے آؤ۔ میرا زور کراؤ۔" اچھا۔ یعنی پٹ اس کے پیر جیہڑے تھے نا، ہاں، اینے اینے پتلے تھے۔ اچھا، پتلے سی۔ ایہہ پتلے تھے۔ لتاں توں کمزور سی؟ نا۔ بس اوہدی ربو ہی تھے۔ اچھا۔ اور پٹ اینے اینے۔ اچھا۔ آہ جیہڑے چھاتی اینی چوڑی، آہ موڈے جیہڑے نا، اتنے اتنے۔ ہتھ پتلے۔ ایتھوں ادھر۔ یوں دھون بڑی بھاری۔ منہ چبا۔ اچھا۔ کپڑا رکھدا سی ولیٹ کے دھون تے۔ کہ کوئی نظر نہ آئے۔ ہاں۔ تے پٹھی ماردا سی اوہ۔ دا سی پٹھی۔ اوہ کس طرح ہوندی اے؟ بس چک کے ماردا سی اپر۔ اچھا، اپنے توں پچھے۔ اپنے توں چک کے مارنا۔ اچھا۔ فیر ڈگ پینا نا۔ اوہنے کہیا، "اٹھ۔ میرا ساریاں نوں پتہ وی بانگڑ پٹھی مارا اے۔" پٹھی مارنی، سدھا گرے گا تے چلے گا۔ اچھا، ساڈے پنڈ آ گیا۔ اک پنڈ سی نال ساڈے، اوتھے دنگل سی۔ کہن لگے، "چلو یار، دنگل جائے۔" سارے منڈے لگے نا جان۔ اچھا۔ تے اوہ بنگڑ کہن لگے، "یار، مینوں وی لے چلو۔" اچھا۔ کہندا، "چل۔" چلا گیا۔ ہن کشتی ہون لگی تے سوٹی نہیں ہوندی؟ ہاں جی۔ سوٹی دے اتے رمالی ٹنگی۔ ہاں جی۔ ہندو نے رمالی ٹنگی۔ اج گیڑا آیا سارے میلے چ، جیہڑے کشتی ہوندی سی۔ کہندے، "مسلمان ستھن آلی کا جام۔" اوہ گھگرا پاؤندیاں سن نا۔ اچھا۔ کہندے، "ستھن آلی کا جام، مکے تائیں کا کوئی آ جائے۔" اچھا۔ مکے لک کا۔ اوہ بنگڑ کہندے وی کیا کہہ رہیا، اوہ تاں اردو جاندے تھے نا۔ اوہ ساڈی بولی یو پی کی وکھری تھی۔ "بھیا کیا کہہ رہا؟" کہندے، "یوں نوں کہہ رہیا وی مکے لک کا مسلمان کوئی آ جاؤ، سلوار آلی کا۔" اودوں گھگرا پاؤندیاں سن نا ہندو۔ اوہ کہن لگا، "بھئی، کشتی تو میں لڑ لوں گا۔ پھر یہاں لڑائی ہوگی۔" اچھا۔ کہن لگا، "میں ایہنوں کہ پٹھی مارنی تے لڑائی ہو جانی۔" اچھا۔ اوہ گھسمن گھسم منڈے بیٹھے سی، کردے رہے۔ اوہ ہور 5، 7، 10 منڈے ہور آ گئے دوالیوں مسلمان۔ اوہ کہن لگے وی کی گل ہے، کوئی گھلن آلا ایہدے نال؟ کہندے وی ہے تاں سہی، فیر لڑائی ہووے گی۔ کہندے سارے میلہ اگ لگ جائے گا۔ اچھا۔ جس تے انگل وی کر دی نا، میلے دا اگ لا دیں گے۔ اوہ کہندے، چلو جی، فیر ٹھیک اے، کشتی جاؤ۔ گیا، کپڑے ولھیٹ کے، اور جناب اس تے کہندے، بھئی اپنے کپڑے بدلو، میں تیار ہاں کشتی لڑن دی۔ اوہنے وی دیکھیا جا کے، اوہنے کشتی، اوہنے کدی بنگڑ دیکھیا ای نہیں تھا۔ اچھا۔ اوہنے نہیں دیکھیا تھا۔ نا۔ اوہ جناب کہندے بھئی انج کرو، ایہنے نکلنا، میری جانگھ چڑھا دیو۔ جانگھ چڑھا دی، بیٹھے بیٹھے چڑھا دی اوہنے، چڑھا کے اور کرتا کاٹ دیا، سب تیل دے دو ماڑا جیہا، ایتھے لا کے ہتھ اتھ کے تیار ہو گیا۔ دھڑ دھڑی لے گیا، جوں جوں کولے تھا، جوں جوں دا وجود پھلے تھا۔ اوہ گیا، جا کے اوہنے جاندے ای دو کڑاہی ماری، اک ادھر، اک ادھر۔ اوہ چل گیا، تکڑا تھا اوہ وی، اچھا۔ پہلوان تھا ویسے۔ اوہنے ماری پٹھی۔ ماریا چک کے۔ اچھا۔ ہاں، چک کے ماریا، کہن لگا، پڑیا، میں نہیں کبھی اوپر پڑیا۔ اٹھ کھڑا ہو۔ فیر پٹھی ماری، کہندے سدھا گرے گا تے چھڈاں گا۔ اچھا۔ نہیں تے پٹھی لگتی رہے گی تینے۔ ہتھ ٹٹو، بانہہ ٹٹو، میں پٹھی مارنی۔ فیر کہن لگا، انج پیر رکھیا، کہن لگا جی، سدھا گر گیا۔ انج اتے پیر رکھیا، بہن چود، تم مکے تائیں کی بات کر دی۔ میری ماں کا گوڈوں تک پجامہ ہے۔ واہ۔ ساڑے سارے پجامے والی کا مل گیا، تینے جان سے مار دے گا۔ واہ جی واہ۔ ہیں؟ ہاں۔ اوہدا منہ چپ کرا تا۔ منہ چپ کرا دیا۔ اوہ فیر کہن لگا کہ یار تو بنگڑ تو نہیں ہے؟ ہاں۔ کہندے، وہی تو ہوں آپ کا خادم۔ وہی تو ہوں۔ بس۔ اصل بات۔ تسیں جدوں ایدھر آ گئے سی، فیر وی اوہدی پہلوانی چلدی رہی سی؟ چلدی سی۔ اوہ فیر جیل چ چلا گیا۔ جیل چ کیوں چلا گیا؟ جیل چ اوہنے، ایہہ چمار نہیں ہے، چمار۔ ہاں۔ اوہناں نال گیل بھائی لڑائی ہو گئی۔ اچھا۔ وہ جیل میں چلے گئے، ہندوؤں کی حکومت آ گئی۔ وہ حکومت نے جیل میں ایک پہلوان پالیا سی۔ اچھا۔ اس کا بھی نام بنگڑ تھا۔ اچھا۔ وہ کشتی وہ کر رہا تھا، وہ سرکاری پہلوان تھا۔ اچھا۔ وہ آواز ماری، کشتی ہونی تھی باہر۔ بنگڑ وہ بھی آیا۔ اچھا۔ دونوں آ گئے۔ وہ کہنے لگا، آپ بھی بنگڑ ہو، کشتی لڑتا ہے؟ اچھا۔ کہندے جی، کبھی لڑیا کروں تھا، اب کیا لڑوں، اب تو جیل میں ہوں۔ کہندے، کسے کشتی دکھاؤ گا؟ کہندے جی، اس کی خوراک ایک مہینہ مل جانا میں۔ اچھا۔ انگریز تھے، انگریزوں کا دور تھا جی، انگریزوں کا دور تھا۔ کشتی ہوئی ان کی۔ وہ جناب انگریز بیٹھ گئے، اوہنے چھت پٹھی ماری، دڑل پیا، کہندے اٹھ، فیر اوہی کریا کم۔ ہاں۔ کڑاہی مار کے بس، ہاں، وہ ختم ہو گیا۔ اوہنے اودوں ہی نا، انگریزاں نے اودوں ہی بری کر دیا۔ اچھا، بری کر تا سی۔ کہندے ایسا جوان جیل میں رکھن دے قابل نہیں ہے۔ جا، ہور دوسریاں نوں سزا بھگتتا ہے، وہ چھڈ دیا۔ اچھا، اچھا، اچھا۔ ہن اوہدے اولاد وغیرہ جیہڑی اوہ پہلوانی کردی اے کہ ختم ہو گئی؟ نہیں، پہلوانی اوتھے نہیں ختم ہوندی۔ نا، اوتھے تاں بچہ وی ہے نا ایڈا۔ ہاں۔ اوہ چنگے بھلے نوں مارے گا الٹا کے۔ اچھا، دسدے نیں کہ اج وی پہلوانی اکھاڑا اوہناں دا چلدا۔ اک چڑی مار ہویا، چڑی مار۔ اچھا۔ اوہ ایتھے آ گیا لاہور۔ اچھا۔ جدوں پہلوان کون تھا؟ کون تھا؟ گاما۔ اچھا، گاما۔ گاما پہلوان ہندوستان دا۔ آپ تاں وڈیرا ہو گیا۔ تے استاد لڑن لگ رہے، اوہ چڑی پھڑدا پھڑدا نا ایتھے آ گیا۔ اچھا۔ چڑی مار۔ کماداں چ چڑی پھڑدا سی۔ اچھا۔ ہندو چھڈا دیندے سی۔ لو جی، 1 روپیہ لے لو، اتنی چڑی چھڈ دو۔ اچھا۔ اوہ فیر جا کے پکڑ لینی۔ تے کی کرنا اوہنے؟ دودھ لینا تھوڑا جیہا کھتریاں توں، انج پینا، اس طرح کرنا، کڑھائی جا پینا۔ اچھا۔ اوہ کہنا، رام، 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 رام۔ پی نوں۔ اچھا، جوٹھا کر تا سارا پی۔ سارا پی توں۔ ہاں۔ اچھا، اوہ آ گیا ایتھے۔ ہاں۔ چڑی پھڑدا پھڑدا، کتھوں؟ یو پی چوں۔ اچھا، پچھدا پچھدا گامے دا اکھاڑا اوتھے آ گیا۔ گامے توں سلام کری۔ کہن لگا، جی، میں ان بچوں کے ساتھ زور کر لوں؟ اچھا۔ اوہ کہن لگا، کر لے، ہاں۔ کر۔ اوہنے سوچیا میرے صغیر وادھو ہے۔ اوہ پھڑیا، جیہنوں پھڑیا اوہنوں مروڑدا، جیہنوں پھڑیا اوہنوں مروڑدا۔ اچھا۔ اوہ مصور تھا۔ اچھا۔ چڑی مار۔ گلاں تاں مکنی نہیں شام تک وی۔ اوہ جناب، اوہنے جی مروڑ مراڑ دتی۔ اچھا۔ اوہ کہن لگا، گاما کہن لگا، ابھی ایہہ تاں وادھو ہے بھائی میرے توں وی، میں بڈھا ہو گیا، ایہہ مینوں وی رگڑ دے گا۔ اوہ کہن لگا، تو کون ہے؟ ہاں۔ مسلمان ہے؟ ہاں۔ کہ جی ہاں، آپ کا خادم مسلمان ہوں۔ اچھا۔ کہندا، تو چڑی مار تے نہیں ہے؟ ہاں۔ کہندے، وہی تو ہوں۔ اچھا، پچھان لیا۔ ہاں۔ واہ۔ اوہ جاندے سی نا، مشہور سی نا، فلانا فلانا ہے اوتھے۔ اچھا، اودھر دے بڑے مشہور پہلوان سن۔ مشہور ہے۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں، اودھر دے بڑے مشہور ہے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔